کیا فائدہ کھڑا ڈرتے ہوئے کرے چور چوری اے جے نگران دا کیا فائدہ جڑی ذکر نبی جنا بولے بدبخت زبان دا کیا فائدہ لا خلق دے خیمے کربل وچ لا خلق دے خیمے کربل وچ رکھ کئی تلوار تے گل دکھلا یا چچرے لفظیں بانگ سنا یا تھیدی سال جھل دکھلا منصور وگویا سولی چڑھ جا بھان مرود جل دکھلا او ملنا ترے مصر دے دعوے کوڑے ہیں نیکو رات من کے ول دکھلا اسا عام نسینا عام سمجھ لبیک اکھیسو روک نکھا ساکو فیر دے دھڑکیا نہ دے تو تدے فیر جلے سو روک نکھا سادے دین تے حرف نہ دے سکسے ای پہرے دے سو روک نکھا کہ سادہ جذبہ رزوی وانگی وی میدان سجسو کرسی منظر کلے جے عطا تھی پوی سب سیانے جگہ لائے قطارج کھڑا پانچ ہوندن جتھا جرم تھی دن اتھا کوئی ادنے یا آلے قطارج کھڑا اے سفارش بھی کینسر بیماری بھی کوئی گورے یا کالے قطارج کھڑا حق برابر دلیوی تھی سی راضی خدا ہمیں بڑھوی ہے جسالے قطارج کھڑا ڈاکو چور تے مجرم لگ نہیں سکتے چے ہوگے جذبہ نیک سپائیت او چنگی نسل دا کتے ہی بڑا نہیں دیندہ کسی اوپری شہنوں ویت تیری قاسم غربت من کر سکتے آئے تیری حاکم لا پر ویت او بندے گڑتے ویچ کے گھیوت گھتے تے ڈھگ سلطان دی شہید بادشاہ کرسی بچاون کتے فیدہ چیندہ اڈاٹھے دی یاری کنو اے حشد دی ہاڑے عدالت سی کون بچ سکتے ہوں دی کہاری کنو اے لوگ لبیک دے نہیں ڈرتے اے لوگ لبیک دے نہیں ڈرتے میدان کو آکی تکڑا تھی ہر تیر جلے سن سینے میں کمان کو آکی تکڑا تھی کہ چڑے وعدے پورے نہیں کیتے بیمان کو آکی تکڑا تھی اے رستو موت تو نہیں ڈرتے غستان کو آکی تکڑا اے مسلم ہی کچھ غیرت کر جے مسلم ہی کچھ غیرت کر تیرے ملک کے دین دا کیا بچ گئے نموس نبی تے ڈاکا پے بیا کیڑا فرض ادا بچ گئے بیا اس دا وکدن روڈا تے دس کیڑا شرم حیا بچ گئے جائے حق دا علم بلند کی تے ان دی خاطر ظلم جفا بچ گئے عشق دے اندر این جوان دے سن کے تذکرہ چین جوان دے دین دی جنگ او کیویں ہردا بابے دے نائے چھو سین جوان دنیا تو موڑی وینا ساز لکی دے چھوڑی وینا نموز تے پیرے تھی دے راسن ساتھ تے انہ چھوڑی وینا پاکستان اٹک دی دھرتی تے ایک واقعی بشر جلے رہا ہاں دل دی دھڑکن مومنہ لئی تے منافقہ کان انیرا پیرے دار نموز رسالتا نالے رکھدہ جرات بھی ڈھیرا ہوندہ راسی ذکرن محشر تیسرہ بابا رضوی شیر جدہ پاک نبی تے حرف آوے ہر سوچ وسارنی پوندی ہے جدہ سر تو پانی تار تھیوے والبیڑی تار نہیں پوندی ہے اے ایک ممتاز دیوال ہے کیا دستور یار زمانے دا جدہ کتا چتا تھی منی والگولی مارنی پوندی ہے تو وقت دا علم الدین ہوئے تیرے ہاتھ تیز پنجر ہوئے منہ کھولے نہ گستاخ کوئی تیرے ہر گستاخ کو ڈر ہوئے حکمارے پورنم جگ دیکھے پاویں اومن اونتا گھر ہوئے گستاخ دا قتل ضروری ہے وہ میں وقت گورنر ہوئے